الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنك ميت وإنهم ميتون میم موت دیان کے واوگی لوگو وسد شہر ویران ہو گئے الو بول دنے سنجیاں بیٹھ کھاندے خالی بندیاں باج مکان ہو گئے تے جنہ باغاں دے گئے نے ٹر مالی او تے سک کے ڈنگراں وانگ ہو گئے تے جیڑے کہندے سی اساں نہیں مرنا گم انہاں دے نامو نشان ہو گئے موت ایک اٹل حقیقت ہے جیدہ کسی بندے نو انکار نہیں کسی عالم نو انکار نہیں کسی شیخ الحدیث نو انکار نہیں کسی مسلک نو انکار نہیں بلکہ کسی مذہب نو انکار نہیں مسلمان ہوئے یا کافر یہودی ہوئے یا عیسائی سکھ ہوئے یا ہندو اللہ دی زمین تے موجود تمام تر انسان اس بات تے متفق نے کہ سب نے مرنا ہے کسے نیک دی نیکی کسے
بد دی بدی، کسے امیر دی امیری، کسے فقیر دی فقیری، کسے ولی دی کرامت، کسے پیغمبر دا معجزہ۔ کوئی دنیا تے ایسی چیز نہیں جڑی انسان نو موت تو بچا سکے۔ عربی دا ایک شاعر ہے، کہندا ہے الموت قدح کل نفس شاربوها والقبر باب کل نفس داخلوها۔ موت ایک ایسا ذائقہ اور پیالہ ہے، ایک ایسا جام ہے جڑا ہر نفس نے پینا ہی پینا ہے، اور قبر ایک ایسا دروازہ ہے جدے چوں ہر انسان نے گزرنا ہی گزرنا ہے۔ ساڑھے کل فرشتہ آئے، ساڑھے کل فرشتہ جائے، سانوں تے پتہ بھی نہیں لگ رہا۔ اللہ دی زمین تے جڑیاں ایسیاں ہستیاں آئیاں نے کہ جدو انہاں کل فرشتہ ہوندہ سی انہاں نو پتہ لگدا سی، جدو فرشتہ جاندہ سی ادوں بھی پتہ لگدا سی، لیکن او بھی موت تو بچ سکے نہیں۔ اللہ کی زمین پر سب سے عظیم ہستیاں تو انبیاء کرام کی ہیں، لیکن مولا کریم نے اپنی پاک کتاب قرآن پاک اندر بھی چند انبیاء دی موت دا ذکر فرمایا تاکہ مینوں تینوں اور یقین ہو جائے۔ آئیے چند ایک انبیاء دی زندگی دی آخری کھڑیاں او دا ذکر قرآن پاک اندر ہے، او دیتے غور کیجئے، توجہ کیجئے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کران اللہ میرے سمیت سانو سارے انہوں پہلے انہوں سمجھن دی، پھر او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وَإِلَٰهَ آبَائِكَ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِلَٰهًا وَاحِدًا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ اللہ پاک سیدنا حضرت یعقوب علیہ السلام دا تذکرہ فرما دینے فرمایا جدو جناب یعقوب علیہ السلام تے موت والا وعدہ آیا، حضرت یعقوب پیغمبر نے اپنے بیٹیاں نو جمع فرمایا اور جمع فرما کے جناب یعقوب پیغمبر پوچھ دینے اے میرے بیٹو دسونا میرے جان تو بعد تسی عبادت یہ دی کرو گے؟ اے نہیں پوچھیا
میرے جان تو بعد وراثت دی وانڈ کیویں پاؤ گے؟ میرے جان تو بعد جائیداد کیویں ونڈو گے؟ میرے جان تو بعد مل برتن کیویں کرو گے؟ نہ فرمایا ما تعبدون من بعدی، عبادت کی دی کرو گے؟ اگو بچیاں بنو آواز آئی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق۔ اے بابا اسی تیرے تو بعد دی عبادت کرانگے جیدی تسی عبادت کر دے رہے ہو، جڑا ساڑا بھی معبود ہے تواڑا بھی معبود ہے، جڑا بے ابراہیم دا معبود ہے، جناب اسماعیل و یعقوب دا معبود ہے، جڑا پوری کائنات دا معبود ہے۔ اللہ اللہ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرما دینے فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین۔ سیدنا حضرت سلیمان پیغمبر ہواما سلیمان پیغمبر دی تابع، پرندے سلیمان پیغمبر دی تابع، درندے سلیمان پیغمبر دی تابع، بڑے بڑے خون خار درندے حضرت سلیمان پیغمبر دی تابع، حتیٰ کہ اللہ پاک نے جنانوں بھی جناب سلیمان پیغمبر دی تابع کیتا۔ ہر شے جناب سلیمان دے قبضے دی اندر، پر جناب سلیمان پیغمبر دی جان اللہ دے قبضے دے اندر۔ اللہ پاک نے حضرت سلیمان پیغمبر دے موت والا وعدہ لے کے آمدہ، قرآن لفظ موت بول دائے فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ، لفظ موت اللہ پاک نے اپنے انبیاء تے بولیا، حضرت یعقوب علیہ السلام تے بولیا، جناب سلیمان پیغمبر تے بولیا، فرمایا ساڑھے پیغمبر سلیمان تے موت والا وعدہ آیا، ایک جناب چھڑی لے لئی، لکڑی دا سوٹا لے لیا، مفسرین فرما دینے او دنال ٹیک لگا لئی، پچھوں دیوار نال ٹیک لگا کے حضرت سلیمان پیغمبر کھڑے ہو گئے، ملک الموت نے جسم وچوں روح کر لئی، اللہ کل چلے گئے، حتیٰ کہ جناب اس سوٹے نو سیہونک نے کھانا شروع کر دیتا۔ اللہ دا نبی ہواواں تابع، درندے تابع، پرندے تابع، جن تابع، دنیا تو ٹر گیا ہے، تے سیہونک کڑو اپنا سوٹا بھی بچا سکیا نہیں بچا سکیا۔ سیدنا حضرت سلیمان علیہ السلام دنیا تو چلے گئے، جناب سیدنا حضرت موسیٰ علیہ السلام، حضرت آدم تے موت والا وعدہ آیا، فرشتہ آیا، آگے کہندہ ہے اللہ دے نبی جی تیاری کرو، اللہ کو جان دا وقت ہو گیا ہے۔ تے حضرت آدم فرما دینے نہیں میری زندگی تے دے 40 سال موجود نہیں۔ فرشتہ کہنے لگا تسی اپنی زندگی دے 40 سال حضرت داؤد پیغمبر نو دے دیتے نے، فرمایا نہیں میں تے ہو بھی پورے کر کے جاواں گا، وہ بھی پورے ہو گئے۔ اس تو بعد پھر موت آ گئی، پھر دنیا تو جانا پیا۔
سیدنا حضرت موسیٰ علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ دے چنیدہ پیغمبر، اللہ دے کلیم پیغمبر، اللہ دے بڑے لاڈلے پیغمبر، موت والا وعد آ گیا ہے، فرشتہ جان کڈنا گیا ہے۔ اے موسیٰ پیغمبر تیار ہو جاؤ، تو اڈے تے موت دا وقت آ گیا ہے۔ رکھ کے ماریا تھپڑوں دے منہ تے، فرشتہ پہنچیا اللہ دے کول، مولا کریمہ تیرا بندہ تے موت دی گل بھی نہیں سننا چاہندا، تیرا نبی تے گل بھی نہیں سننا چاہندا۔ فرمایا اے میرے موسیٰ پیغمبر رہنا چاہندے ہو، زندگی گزارنا چاہندے ہو تے بیل دی کانڈ تے ہاتھ رکھ دیو، جننے بال نیچے آنگے اتنے سال زندگی ود جائے گی۔ اللہ میں بیل دی کانڈ تے ہاتھ رکھاں، جننے بال تھلے آ جان انہیں سال زندگی تے جدو بھی مک جانتے پھر فرمایا پھر جانا ہے، پھر دنیا تو جانا ہے، موت پھر بھی آ کے رہے گی، موت کسے نو نہیں چھوڑے گی۔ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ، آنکھ کھولو آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ۔ اللہ اللہ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ، اپنے رب کو جوانی میں بھولا ہے تو، اور طاقت کے بوتے پہ پھولا ہے تو، جب جوانی ڈلے گی تو پچھتائے گا، جب جوانی ڈلے گی تو پچھتائے گا، پھر یوں رونے رونانے سے کیا فائدہ، آنکھ کھولو آنکھ کھولو آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ۔ اللہ اللہ توجہ کرنا، خالق کائنات دا قرآن میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون۔ نبی تیاری ہے، حتیٰ کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو اللہ کریم نے ڈائریکٹ خطاب فرمایا اور کیا کہا؟ اللہ اللہ توجہ کرنا دراؤ، اللہ فرماتے ہیں انکا میتن انکا میتن وانہم میتون۔ اے میرے محبوب پیغمبر تیرے دشمنہ بھی جانا ہے تے تسی بھی دنیا تو جانا ہے، اونا تے بھی موت آئے گی تو ہاڑے تے بھی موت آئے گی۔ حدیث پاک اندر آندہ ہے
نبی پاک علیہ السلام دے غلام جنہ دا نام ابو معاہبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے پیغمبر نے میں نو پیغام بھیجیا آؤ میرے نال چلو میں بقی قبرستان اندر جانا چاہنا ہر مابدے نے میں اللہ دے پیغمبر دے نال گیا بقی قبرستان اندر پہنچے نبی پاک علیہ السلام نے بقی قبرستان اندر کھڑے ہو کر کے اور نواب استغفار فرمایا دعائے مغفرت میرے پیغمبر نے فرمائی پھر اللہ دے پیغمبر واپس آ رہے نے اور رستے دے اندر فرمایا ہے میرے غلام اے میرے پیارے صحابی اللہ پاک نے میں نوں چابیاں دیتیاں خزانے دیاں اور اللہ سبحانہ و تعالی نے میں نوں اختیار دے دیتا کہ میں دنیا تے رواں یا اللہ دے کول چلا جاواں تے میں چابیاں بھی قبول نہیں کیتیاں تے دنیا تے رہنا بھی قبول نہیں کیتا بلکہ میں اپنی اللہ دی ملاقات نوں پسند کر لیا ہے اللہ میں بیان نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے راوی بیان کر دے اللہ دے پیغمبر گھر پہنچے صبح میں نو خبر ملی نبی پاک علیہ السلام دی طبیعت کچھ خراب ہے نا ہر باب دینے بس اس تو بیماری دا غاد ہو گیا دن با دن بڑھتی چلی گئی بیماری دن با دن اضافہ ہوندہ چلا گیا نبی پاک علیہ السلام اگلے دن ایک نماز جنازہ پڑھان واپتے گئے واپس آئے نا اماں فرما دیاں نے گھرے آندیاں نال محبوب فرما دینے عائشہ میرے سر نو بڑی شدید درد ہے میں آپ نے ایک پٹکا دیتا ایک پٹی دیتی آپ نے ساروتے بن لئی حضرات تیزی بکار دن با دن بیماری اندر اضافہ ہوندہ چلا گیا نبی کریم علیہ السلام ڈیلی فرما دینے روزانہ فرما دینے اینا آنا غدا اینا آنا غدن کل میں کس بیوی دے گھر اندر ہومانگا کل میں کس بیوی دے ہاں ہومانگا ازواج متحرات سمجھ گئیاں اللہ دے محبوب پیغمبر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے گھر اندر رہنا چاہ دینے تمام ازواج متحرات نے مل کے آکھیاں محبوب سانو کوئی اعتراض نہیں اگر تسی عائشہ دے گھر اندر قیام کرنا چاہو تے ٹھیک ہے میرے پیغمبر عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کرم در آگئے حضرات محترم نبی پاک علیہ السلام دی وفات تو 4-5 دن پہلے دعا کیا آپ نے فرمایا میں نے گھٹا بندر بٹھایا جائے اور 7 مشکاں پانی دیاں اتے ڈالیاں جان 7 مشکاں جنہ دے منہ بھی کھلے نہ کھومن لبا لب بھریاں ہویاں مشکاں نبی پاک علیہ السلام دے بدن اطہر بدن پاک اتے ڈالیاں گئیاں آپ دی طبیعت کچھ بہتر ہوئی ہے محبوب علیہ السلام اللہ میں قربان جاواں مسجد دے اندر تشریف لے کر کے آئے میرے پیغمبر باپ تے ممبر لگایا گیا اللہ دے پیغمبر ممبر تے بیٹھ گئے تے ممبر تے بیٹھ کے میرے پیغمبر نے فرمایا او میرے یارو او میرے بیارو او میرے صحابیو اللہ کریم نے ایک بندے نے اختیار دے دیتا ہے وہ چاہے دنیا تیرے چاہے اپنے اللہ دی ملاقات نو پسند کر لے انہیں اپنے رب دی ملاقات نو پسند کر لے بس میرے پیغمبر دی زبان چو جملے نکل دے گئے صدیق اکبر دیاں ٹائیں نکل پئیاں جناب دے صدیق اکبر سسکیاں بن کے رون لگ پے صحابہ اکرام رضوان اللہ علیہ کی مجمعین بیان کر دینے سانو بڑی حیرت ہوئی ہے پتہ نہیں صدیق کیوں روئی جا رہے نے اللہ دے پیغمبر تے کسی بندے دی گل سنا دے پینے صدیق میں روئی جا دینے لیکن جدو اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے گئے سانو ادھر پتہ لگا سب تو زیادہ پیغمبر دی گل نو اگر کوئی سمجھ دائے تے صدیق سمجھ دائے ساڑھے ساریاں دے وچوں
سب تو بڑا کو عالم او صدیق اکبر ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے پیغمبر نے صدیق نو روندیاں ویکھیا، میرے آقا فرماندے نے یارو اے جڑا بندہ بیٹھا ہے نا، اے دے مال نے، اے دے جناب دے مال نے مینوں بڑا فائدہ دیتا ہے، اللہ دے دین دا بڑا بھلا ہوئے اس بندے دے مال نال، میں دنیا دے سنات دا بدلہ چکا کے جا رہے ہوں، صدیق دے سنات اپنے رب دے ذمے قیامت والے دن پا کے جا رہے ہوں۔ اور نال میرے پیغمبر نے فرمایا میرے یارو اے جڑی مسجد نبی ہے نا، مسجد نبی دے اندر مختلف صحابہ دے دروازے کھل دے، یعنی جڑا مسجد نبی دا سین زینا وہ جو اندر نبی پاک دے صحابہ دے مختلف کرام دے دروازے سان اس گردنل بنائے گئے۔ اللہ دے پیغمبر جو ہی آواز دینا ایک سیکنڈ دی بھی دیری نہ ہوئے، فوراں کملی والی دی خدمت اندر سیادر ہو جائے کریے، اس گردنل دروازے سین اندر کھولے گئے۔ میرے محبوب نے فرمایا سب دروازے آج تو بعد بند کر دیو، سوائے صدیق دے کوئی دروازہ کھلا نہیں رہنا چاہیے، کوئی دروازہ کھلا نہ رہے، اے جڑا دروازہ ہر وقت کھلا رہنا چاہیے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات محترم میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم منبر تے آئے، بلکہ میں یہ کہاں تے گل غلط نہیں، آج میرے پیغمبر نے منبر لگایا ہے، آج میرے پیغمبر نے جڑا خطبہ دیتا ہے اس خطبے دا عنوان شان صدیق اکبر ہے۔ میرے نبی نے جناب دے صدیق دی عظمت دا ذکر فرمایا، اللہ دے پیغمبر گھر تشریف لے گئے، آہستہ آہستہ بیماری بڑھتی چلی گئی، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرما دینے اسی مسجد نبی اندر بیٹھے ہاں، دل کیتا اللہ دے پیغمبر دا پتہ لے لئیے، اگے پیغام تے جی ماں جی اسی کملی والے دی عیادت کرنا چاہنے ہاں، میرے پیغمبر دی یاد آ گئے، اج میرے پیغمبر دا سارا حجرہ بھر گیا ہے، گھر سارا بھر گیا صحابیاں دے نال، میرے پیغمبر بستر تے اٹھ کر کے بیٹھ گئے، نبی پاک نے انج اپنے یارانو نظر ماری تے میرے پیغمبر دی طبیعت خوش ہو گئی تے میرے نبی ٹھیر دعاواں دین لگ پے، آقا فرماتے نے حیاکم اللہ رزقکم اللہ حافظکم اللہ، میرے پیغمبر نے بے شمار دعاواں دیتیاں، آقا فرماتے نے اللہ تواڈی حفاظت فرمائے، حافظکم اللہ اللہ تواڈے تے رحمتاں کر دے وے، رحمکم اللہ اللہ تواڈے تے برکتاں کر دے وے، بارککم اللہ اللہ پاک تانوں لمبیاں زندگیاں عطا کر دے وے۔ میرے پیغمبر نے ڈھیروں دعاواں دے کے میرے پیغمبر دے یارانوں اللہ دے پیغمبر نے رخصت فرمایا، وفات تو 4 دن پہلے دا واقعہ یعنی جمعرات والا دن، اکثر نبی پاک دے یار جڑے سن وہ یوم الخمیس کہہ کے روپیا کر دے سن، یوم الخمیس یعنی جمعرات والا دن، جمعرات والا دن، یوم الخمیس یوم الخمیس جمعرات والا دن کہہ کے میرے پیغمبر دے یاراں دیاں اکھاں ڈر جایا کر دیاں سن، پوچھیا گیا روندے کیوں جے تے دسیا گیا او دینے جس دن اللہ دے پیغمبر دی بیماری دے اندر بہت زیادہ اضافہ ہو گیا، سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ غالباً بیان کر دیا نے مغرب دی نماز دا وقت اللہ دے پیغمبر مسجد دے اندر آئے اور نبی پاک نے جماعت کروائی تے میرے پیغمبر نے سورہ مرسلات دی تلاوت فرمائی، فرماندیاں نے ایڈی سونی آواز میں کائنات اندر کسے دی نہیں سنی جیڈی سونی آواز اللہ دے پیغمبر دیئے، اللہ دے محبوب پیغمبر جماعت کروائی، مغرب دی نماز تو بعد اللہ دے پیغمبر گھر تشریف لے گئے، عشاء دی اذان دا وقت
وقت آ گیا ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی طبیعت بہت زیادہ خراب ہو گئی حد تو زیادہ خراب ہو گئی میرے پیغمبر بار بار فرما دینے نماز پڑھ لیے کہ نہیں پڑھ لی صحابہ نے نماز ادا کر لیے کہ نہیں کر لی میرے یارہ نے گل سن مجھیانے جمدر آن والیا ادھا گرتو آن والیا ویرا میرے پیغمبر اس حالت دے اندر بھی فکر کر دینے تے لوگاں دی نماز دا فکر کر دینے تے لوگاں دی نماز دا فکر کر دینے تے امتیاں دی نماز دا فکر کر دینے تے اپنے یاراں دی نماز دا آج تو کیوں نہیں فکر کردہ نماز دا آج تو کیوں نہیں نیڑے لنگ دا نماز دے میرے نبی نو تیریاں نمازاں دا فکر ہے تینوں اپنے کاروبار دا فکر ہے تینوں اپنیاں جائیداداں دا فکر ہے فکر کریا کرو اس شہدہ جس شہدہ فکر قبلی والے نے فرمایا اللہ اللہ نے قربان جاواں بار بار فرمایا کوشش بھی کی تھی کہ مسجد اندر چلا جاواں لیکن طبیعت نے اجازت نہ دیتی آخر میرے پیغمبر نے فرمایا مرو بلالا فلیؤذن ومرو ابا بکر فلیصلی بالناس بلال نو کونا اذان کہہ دے وے صدیق نو کونا لوکاں نو جماعت کروا دے وے اللہ اللہ میں قربان جاواں جناب دے صدیق اکبر مصلی تے آئے بلال اذان کہہ دیتی حضرت صدیق اکبر نے جماعت کروائی اس دن تو بعد جنیاں نمازاں نے میرے پیغمبر دی زندگی مبارک دے اندر تقریباً 17 نمازاں بن دیاں ساریاں حضرت صدیق اکبر ہی جماعت کروان دے رہنے حضرت دی وقار میرے پیغمبر دی وفات تو 3 دن پہلے دا واقعہ نبی کریم علیہ السلام دی طبیعت بڑی ناساز ہے آپ دے سر پاک دیکھ پٹی بنی ہوئی ہے نا آپ نے اپنے صحابہ نو بلایا ایک صحابی نے ادھروں سہارا دیتا دوسرے نے ادھروں دیتا میرے پیغمبر نے دوہاں صحابیاں دے کندیاں تے اپنے بادوانو رکھیا اللہ دے پیغمبر مسجد وال جا رہے نے عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیاں نے میں جاندیاں ویکھیے اللہ دے پیغمبر دے پاؤں مبارک زمین نل گسڑ دے ہوئے جا رہے نے زمین نل گسڑ دے ہوئے جا رہے نے اس حالت دے اندر بھی میرے پیغمبر کدھر جا رہے مسجد دے اندر جا رہے بیماری دی حالت اندر بھی میرے پیغمبر جا رہے کدھر جا رہے مسجد اندر جا رہے تو گانیاں وال جا رہے ہیں تو فلماں وال جا رہے ہیں تو سینمیاں وال جا رہے ہیں تو ٹک ٹاک تے فیس بک وال جا رہے ہیں جس نبی دا کلمہ پڑھیا ہے وہ نبی تے حالت اندر بھی مسجد اندر جا رہے ہیں میرے پیغمبر مسجد اندر پہنچے منبر تے آپ تشریف فرما لمبا سارا خطبہ میرے پیغمبر نے ارشاد فرمایا اور اللہ دے محبوب پیغمبر نے فرمایا یارو گل سنو نا اگر کسی کڑو بتقاضا بشریت میرے کڑو کو وعدہ کاٹا ہو گیا ہوئے تے میں آج موجود ہاں میرے لئے صحابو کتاب تسی برابر کر سکتے ہو میرے پیغمبر دے یار رون لگ پے اکھاں چونجو ڈن لگ پے محبوبہ بھلا سی توڑے نلے صاحب کرنا ہے بھلا سی توڑے کڑوں بدلا لینا ہے میرے پیغمبر نے فرمایا انصاریاں دا خیال کریا جے انصاریاں نو تنگ نہ کریا جے میرے انصار نل محبت کریا جے اور دنیا بد دی جان دیئے میرے انصار کٹ دے جان دینے لوگ بڑھ دے جان دینے میرے انصار دن بدن کم ہوں دے جان دینے انصار دی میرے پیغمبر نے فضیلت بیان فرمائی پھر میرے پیغمبر گھر تشریف لے کر کے آگئے حضرات دی وقار 12 ربیع الاول دا دہاڑا آ گیا ہے صبح دا وقت ہے حضرات دی وقار نبی کریم علیہ السلام دی ولادت با سعادت دی تاریخ دی اندر بڑا زیادہ اختلاف ہے کسی نے 8 ربیع الاول لکھی ہے کسی نے 9 ربیع الاول لکھی ہے کسی نے مہینہ ربیع الاول دا نہیں لکھیا کوئی اور مہینہ ذکر کر دیتا ہے بلکہ کسی نے محرم والا مہینہ آکھیا ہے نبی کریم
کریم علیہ السلام دی ولادت با سعادت دی تاریخ اندر بڑا زیادہ اختلاف ہے، لیکن میرے پیغمبر دی ولادت دے دن اندر کوئی اختلاف نہیں۔ میرے پیغمبر سنوار والے دن پیدا ہوئے اور میرے پیغمبر دی ولادت والے دن دی خوشی اندر بھی کوئی اختلاف نہیں۔ میرے پیغمبر دی ولادت دی خوشی میرے نبی دی زبان تو ثابت ہے۔ میرے پیغمبر دی ولادت دی خوشی والے دن خوشی کرنا اللہ دے پیغمبر دی زبان تو ثابت ہے، روڑا تے ہے ہی کوئی نہیں۔ خود میرے پیغمبر نے سنوار دا روزہ رکھ کے دکھایا اور فرمایا میں سنوار دا روزہ تا رکھنا، اللہ کریم نے میں نے اس دن پیدا فرمایا ہے۔ ویر جی اگر اللہ دے پیغمبر نال وفاق ہے، اگر تو ولادت دی خوشی کرنی ہے نا پھر روزہ رکھ بے لیا۔ اگر اللہ دے پیغمبر دی ولادت دا دن منانا ہے نا پھر سنوار والے دن روزہ رکھیا کر۔ تے سنوار سال وچ ایک وری تے نہیں آندا، سنوار تے مہینے وچ بھی 4 دفعہ آندا ہے۔ ہر سنوار دا روزہ رکھے، تینوں کون منع کر دے خوشی کرن تو، تینوں کون روک دے خوشی کرن تو، کون کہندا نبی پاک دی ولادت والے دن خوشی نہیں کرنی چاہیے؟ خوشی کر پر ہونج کر جویں آمینہ دے در یتیم نے دسیا ہے وہ طریقہ اپنانا جڑا طریقہ کملی والے نے اپنایا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار اے 12 ربیع الاول دا دہاڑا آ گیا ہے۔ میرے پیغمبر دی وفات جڑی ہے نا وہ 12 ربیع الاول والے دن ہوئی ہے نا، 12 ربیع الاول دی تاریخ نو ہوئی ہے۔ اس تاریخ تے کسے دا اختلاف کوئی نہیں۔ بریلوی مکتب فکر دے بڑے بڑے علماء کرام کئی دنیا تو ٹر گئے نے، جڑے کئی اس وقت دی دنیا تے زندہ نے، انہاں دے قلم دیاں لکھیاں کتاباں آج بھی موجود نے، حتیٰ کہ میرے کل ڈاکٹر طاہر القادری دی کتاب موجود ہے جندروں نے آپ لکھے ہے اللہ دے محبوب پیغمبر دی وفات 12 ربیع الاول دے تاریخ نو ہوئی ہے۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار وفات دی تاریخ اندر کوئی اختلاف نہیں، کوئی کسی دا جھگڑا نہیں۔ اللہ دے پیغمبر 12 ربیع الاول دی تاریخ نو دنیا تے گئے، اے بڑے بڑے بابے وچ بیٹھے نے نا، انہاں بابیاں کول پوچھ لو نا، اے چند سال پچھلیاں ڈیریاں چک لو، کچھ پیچھے چلے جاؤ نا۔ حضرات دی وقار ادھر ویکھو میرے وال، ہر بندہ میرے وال ویکھے، ہر وہابی میرے وال ویکھے، ہر بریلوی بھائی میرے وال ویکھے، ہر دیوبندی ویر میرے وال ویکھے۔ اے میں ہاتھ بن کے گزارش پیا کرنا، نہ جھگڑا مقصود ہے، نہ لڑائی مقصود ہے، نہ فرقہ بازی مقصود ہے، اصلاح کرنا مقصود ہے نا۔ پرانیاں جمتریاں تے پرانیاں ڈیریاں آج بھی انہاں اُتے 12 وفات لکھیا ہویا ہے، آج بھی پرانی جنتری لب جائے او دیتے بھی 12 وفات دا ذکر موجود ہے نا۔ ہر کتاب اندر 12 وفات دا ذکر موجود ہے۔ اللہ اللہ میں قربان جاواں اے 12 ربیع الاول دا دن چڑھ دا پہ آئے نا، صبح فجر دی نماز دا وقت ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے حجرے دا پردہ انج کر کے چکی ہے، میرے صدیق اکبر جماعت کروائی جاندے نے، سارے صحابہ صدیق اکبر امام ابدی اندر کھڑے ہو کر کے نماز پڑھ دینے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ فرما دینے اینج اللہ دے پیغمبر نے خجری دا پردہ چکیا، میرے پیغمبر نے اپنا سر مبارک کیتا، آپ دا چیرہ میں بیکھیا ہے انج نظر آ رہا ہے جی میں ریلو تے قرآن دا ورکہ سجیا پہ ہے، جی میں ریلو تے رب دا قرآن سجیا پہ ہے۔ فرما دینے اللہ دے پیغمبر نے ہلکا جا تبسم فرمایا، تھوڑے جو مسکرائے میرے پیغمبر دے مسکران نالنا مسجد نبی وچ روشنی ہو گئی، قریب ہے کہ جناب دے صدیق اکبر پیچھے آ جان، لیکن میرے پیغمبر نے ہاتھ دا اشارہ فرمایا نماز مکمل کرو نا۔ نبی پاک علیہ السلام پیچھے آ گئے۔ اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے لوگوں آخری نظر ہے جڑی اللہ دے
دے پیغمبر دے پاک چہرے تے میں پائیے نا اللہ اللہ کچھ دن چڑھیا نبی پاک علیہ السلام نے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو پیغام دے دیا میری بیٹی فاطمہ نو بلایا جائے سیدہ فاطمہ آئیاں نبی پاک علیہ السلام دی حالت وے کے رو کے فرما دیاں میرے ابا جانو کتنی تکلیف ہے تے میرے آقا رو کے فرما دینے فاطمہ پتر آج تو بعد تکلیفہ مک جان گیاں آج تو بعد تکلیفہ ختم ہو جان گیاں حضرات تیزی بکار پھر میرے پیغمبر نے فرمایا فاطمہ میری تیری جدائی دا وقت قریب آ گیا ہے یہ واقعہ 12 ربیع الاول دا ہے میرے پیغمبر سیدہ فاطمہ نو فرما رہے فاطمہ پتر میری تیری جدائی دا وقت قریب آ رہی ہے سیدہ فاطمہ رو پیاں اکھاں دے وچوں ہنجو جاری ہو گئے تے میرے پیغمبر نے فرمایا فاطمہ ذرا دوبارہ کان قریب کرو نا فاطمہ بیٹا میرے جان تو بعد سب تو پہلا تو میں نو آکے ملنا ہے میرے آلے بیت دیا لو یال وچو تے سیدہ فاطمہ نے ہلکا جا تبسم فرمایا حضرات تیزی وقار دن کڑائے یہ دن 12 ربیع الاول دا ہے اللہ اللہ میں قربان جاواں تھوڑی دیر تو بعد حضرت عبد الرحمن بن عوف آئے جو جناب ابو بکر صدیق دے بیٹے حضرت عبد الرحمن بن ابی بکر آئے حضرت صدیق اکبر دے بیٹے سیدنا حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی آئے انہاں دے ہاتھ اندر مسواک کر دے پہنے میرے پیغمبر نے مسواک دا تقاضا فرمایا ایک میرے پیغمبر عائشہ صدیقہ نے مسواک پکڑائی میرے پیغمبر نے منہ اندر ڈال کے انہوں چبانا چاہیا تے میرے پیغمبر کو چبائی نہ گئی اما فرما دیا نے میں نو پکڑا دیتی گئی میں اپنے منہ اندر ڈال کے مسواک منہ چبایا میں مسواک منہ نرم کیتا نرم کر کے اللہ دے پیغمبر نو پکڑایا محبوب اللہ ہونا مسواک میرے پیغمبر نے منہ اندر ڈالی مسواک اللہ دے پیغمبر مسواک کر لگ پے اما فرما دیا نے او مسلمان ہو اے بھی اللہ پاک نے داد میں نو دیتا ہے آخری کڑیاں دے اندر اللہ کریم نے میرا تے میرے محبوب دا لعاب بھی کٹھا فرما دیتا ہے حجرہ بھی میرا ہے گود بھی میری ہے میری گود اندر تے میری باری والے دن تے میرے حجرے دی اندر میرے نبی پاک علیہ السلام موجود نے نا میرے پیغمبر نے مسواک فرمایا بستر دے قریب ایک لکڑی دا پیالہ موجود ہے میرے پیغمبر لکڑی دے پیالے دے اندر اپنا ہاتھ ڈال دینے ایدی کر کے اپنے چہرے دے مل دینے ہر زبان جو فرما دینے لعن اللہ الیہود والنصارى اللہ لعنت کرے یہود و نصارہ تے جنہ نبیاں دیاں قبراں تے سجدہ شروع کر دیتا جنہ اللہ دے نبیاں دی قبراں تے جھکنا شروع کر دیتا کوئی اللہ دے پیغمبر منع فرمانا چاہدے سن دسنا چاہدے سن میری قبر تے سجدہ نہ ہوئے میری قبر تے کوئی جھکے نہ تو آڈی اندر کئی بندے موجود نے جڑے بندے اللہ دے گھر گئے ہونگے مکے گئے ہونگے پھر مدینے گئے ہونگے مدینے نبی پاک علیہ السلام دا روضہ مبارک اس وقت بھی موجود ہے کو بندہ جڑا دسے کہ اتے سجدہ ہو رہا ہے نہیں ہو رہا میرے محبوب کی قبر پاک پر سجدہ نہیں ہے ہاتھ باندھ کر گزارش ہے اللہ کی زمین پر میرے پیغمبر سے بڑھ کر کوئی ہستی نہیں ہے اگر کملی والے کے روضہ پاک اور آپ کی قبر مبارک پر سجدہ نہیں ہو سکتا تو پھر لاہور والے بزرگ کی قبر پر بھی نہیں ہو سکتا پھر پاک پتن والے بزرگ کی قبر پر بھی نہیں ہو سکتا پھر کائنات کے لوگوں اور دی سلطان باہو کی قبر پر بھی نہیں ہو سکتا قبر کسی قبر پر سجدہ جائز نہیں سجدہ رب کا حق ہے گردن کٹ سکتی ہے لیکن کسی غیر کے سامنے جھک سکتی اللہ اللہ توجہ کرنا ماشاءاللہ حضرت مولانا
عبدالوہاب صدیقی حافظہ اللہ تعالی تشریف لے آئے. اس چیز دی علامت ہے کہ مولانا یوسف پتھروڑی صاحب بھی تشریف لے آئے. تھوڑی دیر تو بعد انشاءاللہ سٹیج تے براجمان ہون گے. ذرا توجہ رکھنا, اللہ اللہ توجہ کرنا, حضرات تیزی وقار غور کر دے جانا. ذرا میں تانوں 12 ربیع الاول دی تاریخ دی ہسٹری سناندا پیا. سنو 12 ربیع الاول دی کہانی, سنو 12 ربیع الاول دا جناب غم, سنو 12 ربیع الاول دی پریشانی, سنو 12 ربیع الاول والے دن دا دکھ. یہ دکھ 12 ربیع الاول دا ماں فاطمہ دا دکھ, 12 ربیع الاول والے دن دا دکھ ماں عائشہ دا دکھ, 12 ربیع الاول والے دن دا دکھ صدیق اکبر دا دکھ. اللہ اللہ نے قربان جاواں, توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا. درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا, اللہ دے محبوب پیغمبر مسواک فرمائی. مائشہ فرما دیا نے انج نبی کریم علیہ السلام نے اپنا ہاتھ بلند کیتا اور زبان جو میرے پیغمبر نے کی فرمایا, اللہم اغفر لی ورحمنی والحقنی بالرفیق الاعلی. اور سیدہ ام سلمہ رضی اللہ عنہا فرما دیا نے اے بھی الفاظ اللہ دے پیغمبر نے آخری لمحات اندر اپنی زبان تو ارشاد فرمائے. اور میں الصلاة وما ملکت ایمانکم, میری امتیوں نماز نہیں چھوڑنی, نماز نہیں چھوڑنی. کملی والے دا کلمہ پڑھ دی ہو, نماز نہیں پڑھ دے ہو. غلامی رسول میں موت تو قبول ہے, فجر کیوں نہیں قبول کردہ, زور کیوں نہیں قبول کردہ, عصر کیوں نہیں قبول کردہ, مغرب کیوں نہیں قبول کردہ, عشاء کیوں نہیں قبول کردہ, فجر کیوں نہیں قبول کردہ. ویر جی غلامی رسول وچ موت تے قبول ہے, لیکن میرے نبی دی حدیث کیوں نہیں قبول کردہ, میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا قول کیوں نہیں قبول کردہ, میرے پیغمبر دی سنت داڑھی ورگی کیوں نہیں قبول کردہ. اللہ اس واسطے تینوں پتہ ہے جان کنے لینی ہے, اس واسطے نعرہ لان چکی جاندہ لائی رکھو. نانا انج نہ کریا کر, پیار کر صدیق ورگا, پیار کر فاروق ورگا, پیار کر عثمان ورگا, پیار کر علی مولا ورگا, اللہ پیار کر صحابہ کرام ورگا. اللہ اللہ نے قربان جاواں نبی پاک انج کر کے آسمان والخط بلند فرمایا اور میرے پیغمبر نے زبان سے جملے ارشاد فرمائے, الصلاة وما ملکت ایمانکم. 12 ربیع الاول دی تاریخ دی گل ویر جی, 12 ربیع الاول دی تاریخ دی گل نوٹ کر کے لے جا, تاریخ بھی نوٹ کر کے لے جا. 12 ربیع الاول دے دہاڑے دی گل بھی ساڑھے دل تے لکھیے, تاریخ بھی ساڑھے دل تے لکھیے سے تاریخ دا غم بھی. اللہ اللہ نے قربان جاواں حضرات تیزی وقار میری نبی دا ہاتھ آہستہ آہستہ زمین والایا اور ماں عائشہ فرما دیا نے اللہ دے محبوب پیغمبر دے بدن پاک نو میں جی کر کے بستر تے جناب ڈالیا اور میں غور نہ نبی پاک علیہ السلام دے چہرے تے نظر پائی. اما فرما دیا نے میں نے یقین ہو گیا ہے نبی پاک سانو جدائیاں دے گئے, اللہ دے پیغمبر سانو جدائیاں دے کے چلے گئے. یہ تاریخ کیڑی ہے ویر جی, تاریخ نوٹ کر کے لے جا. یہ تاریخ دی ہر کتاب اندر لکھیاں ناوے تے میں تیرا مجرم. ویر جی جے مکتب بریلویت دے علماء نے نہ لکھیا وے تے میں تیرا مجرم. پڑھ جا کے کتاب, کیوں علامے دینا ہے, کیوں تانے دینا ہے سانو. نبی پاک جو نبی ہوتا ہے وہ امت کا روحانی باپ ہوتا ہے. جڑے دن باپ دنیا تو ٹر جائے نا, دکھ تے ہوندا ہے نا, غم تے ہوندا ہے نا, پھر کملی والا کملی والا اے کملی والا آمینہ دے در یتیم محبوب پیغمبر میرے ویرہ نے پتہ نہیں کی کہہ دیتا, میرے دوستہ نے پتہ نہیں کی زبان جو بیان کر دیتا. اس 12 ربیع الاول
الاول دی تاریخ دے بارے میرے ویرہ نے ہمیں کہہ دیتا ہے سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رکھے ہیں. نہیں ویر تینوں غلط فہمی ہوئی ہے. او میرا مٹھڑا ویر، او میرا سونا ویر، او میرا پیارا ویر، یہ 12 ربیع الاول کی تاریخ کا واقعہ میں ذکر کر رہا ہوں. اس دن غم ہے صدیقہ پر، اس دن غم ہے زہرا پر، اس دن غم ہے حسنین کریمین پر، اس دن غم ہے صدیق پر، اس دن غم ہے فاروق پر، اس دن تکلیف ہے میرے عثمان و میرے علی المرتضیٰ کو. میرے پیغمبر دی قانل چہرے تے نظر پائیے نا اما فرما دیاں نے میں نو سمجھ آ گئی تے میں مسجد نبی دے دروازے کے کھلو کے آکھیا نبی پاک دے یارو اوے نبی پاک دے صحابیو اللہ دے نبی سانو جدائیاں دے کے چلے گئے. اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے، اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے گئے. اللہ میں قربان جاما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے غم دی کیفیت اللہ میں قربان جاما. جناب سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ پتہ لگا میرے صدیق اکبر آئے اور آ کر کے میرے پیغمبر دل پاک بدن اور پاک سر مبارک تے چہرہ مبارک تو کپڑا کھٹایا، آپ دی پیشانی مبارک تو بوسا لیا. حدیث پاک اندر آندہ ہے بخاری وچ لکھی آئے ویر جی بخاری وچ لکھی آئے پڑھنا بخاری پڑھنا بخاری کھولنا بخاری. اس 12 ربیع الاول دی تاریخ دا واقعہ میرے صدیق اکبر نے ذکر کے نبی کریم علیہ السلام دے پیشانی تو بوسا لیا اور قرآن لکھی ہے بخاری اندر فبکا ابو بکر فبکا ابو بکر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پے اکھاں چونجو برسن لگ پے. ایویں جناب دے صدیق اکبر مسجد نبی اندر تشریف لے گئے. مسجد نبی اندر گئے نے جناب دے صدیق اکبر ویکھیا میرے پیغمبر دے تمام یار رو رہے، تمام یار دیاں اکھاں دے وچ ہنجو جاری نے، تمام میرے پیغمبر دے صحاب رو رہے نے. حضرت عمر فاروق رضی اللہ عنہ بڑے ہی روئی جا رہے نے اور فرماتے نے نہیں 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 اللہ دے نبی سانو چھوڑ کے نہیں جا سکتے، اللہ دے نبی سانو جدائیاں نہیں دے سکتے، اللہ دے پیغمبر ساڑھے تو رخصت نہیں ہو سکتے. ایک اس دن دی گل ہے یہ تاریخ کیڑی 12 ربیع الاول دی تاریخ ہے نا. حضرات دی بکار جناب دے عمر فاروق نو میرے پیارے صدیق نے آکھیا صدیق بیٹھ جاؤ نا، صدیق عمر فاروق بیٹھ جاؤ نا. حضرت فاروق آدم نہ بیٹھے، میرے صدیق اکبر منبر تے گئے خطبہ پڑھیا اور خطبہ پڑھ کے کتھوں آغاز کیتا اپنے خطبے دا. میں قربان جاواں میرے نبی نے اپنا یار کیویں دا تیار کیتا ہے، میرے پیغمبر نے اپنا خلیفہ کیویں دا تیار کیتا ہے. میرے پیغمبر نے اپنی زندگی دا پہلا خطبہ توحید تو شروع کیتا. آج صدیق نے بھی اپنی زندگی دا پہلا خطبہ توحید تو شروع کیتا. فرماتے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات. بخاری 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 فإن محمدن قد مات فإن محمدن انکا میتن. یہ قرآن ہے، قدمات یہ حدیث ہے. من قرآن نو بھی ویر ہے، من میرے پیغمبر دی حدیث نو بھی ویر ہے. حدیث نو مننے گا نہیں گزارا کیویں ہوئے گا، قرآن نو مننے گا نہیں گزارا کیویں ہوئے گا. قرآن کہندا انکا میتن، حدیث کہندی ہے قدمات. میرے پیغمبر دنیا تو تشریف لے گئے. اللہ میں قربان جاواں صدیق اکبر رضی اللہ تعالیٰ خطبہ من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. لوگوں جو تم نے سے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عبادت کرتا ہے وہ سن لے اللہ کے پیغمبر دنیا تے تشریف لے گئے. اور جو تم میں سے عبادت کرتا ہے اللہ کریم کی وہ جان لے اللہ حی القیوم ہے، اللہ زندہ ہے. اللہ میں قربان جاواں. حضرات دی بکار نبی کریم علیہ السلام
آزام دے صحابی سیدنا حضرت بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بطور دلیل قرآن پاک دی آیت پڑھی اور کی فرما دینے ما کان محمد وما محمد اللہ رسول قد خلت من قبلی الرسل افائی ماتا او قتلن قلبتم علا کعبکم فرمایا او کائنات دے لوگو حضرت صدیق اکبر دی قرآن پاک دیا تو پڑھ دیا نال میرے عمر فاروق زمین تے گر گئے اور فرما دینے میں انج لگا جی میں قرآن دی ہے تو نادلیا جو ہوئی ہے شیر پنجاب جناب محترم مولانا حافظ محمد یوسف پسروری حافظہ اللہ تعالی تشریف لے آئے ہونے تھوڑی دیر تو بعد انشاءاللہ انہا دا عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اور جناب عمر فاروق کا رویہ میرے صدیق اکبر کا رویہ ہمارے لیے کیا سبق رکھتا ہے یار ایک پیو دے 4 پتر ہومن 5 پتر ہومن اختلاف تی انہاں وچ بھی ہو جاندہ ہے وہ تھاں وکھا جتے اختلاف نہیں سیانے کہندے نے ٹوکڑی جو پے پانڈے کھڑک دے رہندے نے سیانے کہندے نے جتے کڑا ہوئے اتھے چکڑ ہندہ ہی رہندہ ہے سیانے کہندے نے جتے آگ ہوئے اتھے سیک ہندہ ہی ہے میرے محترم دائیو اختلاف کہاں نہیں ہوتا سماجی معاملہ ہو سیاسی معاملہ ہو دینی معاملہ ہو اختلاف ہوتا ہے لیکن اگر بندہ صحیح معنوں میں قرآن اور سنت کو ماننے والا ہو پھر وہ قرآن اور حدیث کی آ جانے کے بعد کبھی بھی اختلاف نہیں کرتا یہی سبق دیا جناب عمر فاروق نے اللہ اللہ نے قربان جاواں حضرت فاروق اعظم نے قرآن سنیا اپنا موقف چھڑ دیتا تے بہ گیا زمین تے اور مان لیا کہ واقعی اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے کے چلے گئے تاریخ کیڑی ہے تاریخ 12 ربیع الاول ہے کائنات دے لوگوں میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ رو رہیاں نے اور فرما دیاں نے صبت علیہ مصائب لونا صبت علی الیام سرن اللیالیا اے جڑیاں غم میرے تے بابا دی جدائی دے آئے نے نا اگر ایڈے بڑے غم نے دن دیاں سفید دیاں بھی سیاہیاں اندر بدل جان امام فاطمہ دا غم میں کیڑی تاریخ دا 12 ربیع الاول دی تاریخ دا جناب دی انس بن مالک رضی اللہ تعالیٰ فرما دینے 2 دن میری زندگی دے کدی بھولن والے نہیں ایک وہ دن جس دن اللہ دے پیغمبر مدینہ پاک تشریف لے کے آئے ہر چیز مدینے دی چمک دمک ساج دج رہی ہے جس دن اللہ دے پیغمبر دنیا تو گئے فرماتے ہیں انج لگ دے دن دے وقت بھی مدینے دے اندر اندھیرا چھا گیا ہے یہ تاریخ کیڑی ہے ویر جی یہ 12 ربیع الاول دی تاریخ ہے اللہ اللہ نے قربان جاواں حضرت صدیق اکبر رو رہے جناب علی المرتضی رو کے فرماتے ہیں لولا امرتنا بالصبر ونہیتنا عن الجزع اے محبوب اگر آپ نے صبر کا حکم نہ دیا ہوتا تو آج علی رونے کی مثالیں قائم کر دیتا لیکن علی صبر کا دامن نہیں چھوڑے گا اس صدیق اے جناب علی المرتضی دا غم ہے کیڑے دیاڑے دا 12 ربیع الاول والے دہاڑے دا مستدرک کے حاکم اندر لکھیا ہے ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ 6 ماہ تک زندہ رہیاں میرے پیغمبر دی دنیا تو جان تو بعد 6 ماہ تک کسی عورت نے ماں فاطمہ نو مسکرا دی نہیں ویکھیا غم کیڑے دیاڑے دا غم اس دیاڑے دا ویر جس دیاڑے تو بڑیاں خوشیاں منائیاں مینوں تیریاں خوشیاں تے دراد نہیں مینوں تیریاں انہاں چیزاں تے دراد نہیں لیکن میں نے ایک گل تے دسنا اللہ دی قسم ہے میں چشمدید گواہ ہاں بندہ انج بھی نہ مذہبی تعصب دے اندر انج لنگ جائے انج بھی نہ بندہ اگے ود جائے مینوں قسم ہے میرے پروردگار دی میں اپنی آنکھاں نال ویکھیا 12 ربیع الاول والے دن اے نبی پاک دا روضہ بنایا گیا اے خانہ کعبہ بنایا گیا کتھے
उत्थे तो नाली लंघदी पई है, थल्लों गंदी नाली लंघदी पई है, उत्ते जनाब वे चीज़ां बना के रखियां गईयां। बंदा इंज भी ना मजहबी तासब अंदर अगे वध जाए कि बंदे नूं पता ही न लगे कि मैं करदा की पिया वां। वीर जी इंज ना करो, तुसीं भाबियां नूं साड़न दे चक्करां दे अंदर अपने अमाल क्यों खराब पे कर दे हो। इस वाप ते आओ ना, सानू छड्डो, अपनी आखिरत दी फिक्र करो ना। ये 12 रबीउल अव्वल वाले दिन मैनू ताना क्यों देना है दोस्ता। मैनू सिद्दीक रोंदा नजर आंदा है, मैनू फारूक रोंदा नजर आंदा है, मैनू उस्मान दियां अखां चों आंसू नजर आंदे ने, मैनू अलीउल मुर्तजा दियां अखां चों आंसू नजर आंदे ने। वो ये ना कह के ये खिताबत का जोश है, वो ये ना कह के ये बना सवार कर तकरीर का अंदाज है, वो ये ना कह ये जचे तुले अल्फाज का नतीजा। आप खुद खोल कर देख लो किताबें, इन्नियां चीज़ां दी ताकी कर दियो ना, थोड़ी जी इस गल दी भी कर लो ना। खोलो खां इमाम जनाब, खोलो खां अहमद रज़ा खां बरेलवी दी किताब विच लिखिया कि नहीं लिखिया, 12 रबीउल अव्वल के पैगंबर की वफात का दिन है, वफात की तारीख है। खोलो तहरुल कादरी की किताब, आज भी तहरुल कादरी दुनिया में जिंदा है, उसके कलम से लिखी हुई किताब मेरे पास भी मौजूद है। खोलो उसमें लिखा है कि नहीं लिखा, अल्लाह के पैगंबर 12 रबीउल अव्वल को, 12 रबीउल अव्वल की तारीख को दुनिया से चले गए। मेरे नबी इस तारीख को दुनिया तो तशरीफ ले गए। मैनू क्यों ताना देना है कि तू जनाब तू खुशी नहीं करदा, तू इंज नहीं करदा। मेरे कोल केड़ा पैसे नहीं, सब कुछ मौजूद है, लेकिन वीर गल है वे मैनू ये रोंदे नजर आंदे ने, मैनू ये गम ज़दा नजर आंदे ने। मेरे ते यकीन न कर, अपने मकतबे फिक्र दे आलिम दी किताब ते यकीन कर ले। मेरे ते यकीन न कर, पुरानियां जंतरियां ते यकीन कर। कुछ ते मन ना, किसे एक गल ते आना, कोई गल ते समझना, कोई गल ते ऐसी होवे कि जड़ी तू समझ लवे, अल्लाह ताक तेनू समझ दे देवे। ना कोई इख्तलाफ, ना कोई झगड़ा, ना कोई तफरकाबाजी, सिर्फ तेरी इस्लाह मकसूद है। अल्लाह ताक दी बारगाह अंदर दुआ है, मौला करीम मैनू भी और तुहानू भी कुरान और सुन्नत दे मुताबिक जिंदगी बसर करम दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ये थे हजरत मौलाना कारी बिन यामीन आबिद साहब, जो कि